پوچھے بابا اے کیا ودا کرین دے او فرمینن بچڑا اوکھے ویلے مردا کو بھجنا پوے انہاں دا اماما اگر اماما اجر حکم اللہ اوکھے ویلے مردا کو دوڑنا پوے انہاں دا اماما لے میں دے اللہ نہ کرے اگر اوکھے ویلے غریب دیاں دھیاں نو بھجنا پے ونے انہاں دے سر دی چادر لے ویندی اے فرمینن لازم بعد میں کو سمجھنے کچھ دیر بعد دے دا پیا کوشش ودا کرے دا شمر دے نیزے نال تھوڑے برکے نلا کوشش ودا کرے دا شمر دے نیزے نال تھوڑے برکے نلا اجر کمر اللہ شل دنیا دے ہمیں غریب نے دھیا آخری ویلے غریب دھیا دے سر تے پٹیاں ودا بن دے پوچھے نے بابا کے ودے کرے بچڑا اوکھے ویلے مردا کو بھجنا پوے انہاں دا اماما لہے وے اگر اللہ نہ کرے پردادار کو بھجنا پوے اودی چادر کوشش ودا کرے دا شمر دے نیزے نال تھوڑے پرکے نہ لاویں جگا ڈاوی دی ڈھل دی دی گیر حکم ویلے حق لئیے لوگو حسین مارا گئی ہے اس ویلے بدماشاں دی فوج نے ہتھ اچ نیزے چاک بھجنا شروع کیتے اگر گھر وچ مرد نہ ہووے پردادار کلے ہوویں بدماش لٹڑا لیا ونے نا جنہ پردادار نے کدا بدماشا کو ڈٹھا نہ ہووے انہاں دی حالت کیڑی ہوندی ہے جیڑی گھر وچ وڈی پردادار ہوندی ہے ساریاں بیبیاں بھج بھجو دی کڈ دا اولا ونج گھندی ہے نا روایت آ دی جگہ ڈاوی دی ڈھل دی دی گیرا حسین شمر تھے بدماش کو آدھا دیتے ہیں انہیں بھجنا شروع کی تنے جتا زینب بیٹھی آئی آدھیان بھوپی اما سادے پیو دا کمینا قاتل سادے پر کے لٹانا اے دیا پردہ دارانا جدا پیو دا قاتل کو آدھا دیتھانے مود بھر زمین تے جھان پائین جدا اٹھیاں تا کمیزان خیمے لٹے دے رہے نا جیرہ ویر کی تنہا دین ان زور الہ را